الحمد لله وسلام على عباده الذين اصطفى ما شاء الله رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدني علما اللهم صل على محمد وعلى آل محمد كما تحب وترضى أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم ولو أن أهل القرى آمنوا واتقوا لفتحنا عليهم بركات من السماء والأرض ولكن كذبوا فأخذناهم بما كانوا يكسبون. ہر قسم دی حمد و ثنا اللہ رب رحمان واسطے، بے شمار ان گنت درود و سلام سید الاولین والآخرین امام کائنات حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے. دوستو بزرگو، اللہ تعالیٰ دا بے حد شکر ہے جس مالک نے اس گئے گزرے دور اندر سانو اپنے گھر میں آن دی توفیق عطا فرمائی ہے. اللہ اپنی بارگاہ دے اندر قبول فرمائے. انشاءاللہ اللہ قبول فرمائے گا. انشاءاللہ ہمیشہ تو ہی بات چلی آ رہی ہے کہ اپنے گھر کوئی اونوں ہی سادہ جدے نال کسے نو پیار ہوئے. کدی کسے دشمن نو اپنے گھر نہیں سدیا. معلوم ہوندا ہے آج دے دوست بزرگ اللہ دے گھر چ آئے ہیں، اللہ مالک نے آن دی توفیق دتی اتے آئے. اللہ پاک سبنا دا آنا قبول فرمائے. میرے تو پہلا حضرت مولانا عبدالرزاق ساجد صاحب دا تسی بیان سنے ہم، اور بھی شاید بیان سنے ہون گے. مولانا بہادر علی صاحب اللہ دی توفیق نال اسٹیج تے تشریف فرمان ہے، اور انشاءاللہ گئی رات تک جلسہ ہوئے گا. سنو گے نا؟ میں کوئی لمبی چوڑی تواڈے سامنے بات نہیں کرنی، تانوں صرف نا ایک گل ہی دسنی ہے. اس وقت نا ہر بندہ ہی پریشان ہے. جے کو امیر ہے تے وہ بھی پریشان، جے غریب ہے تے وہ بھی پریشان ہے، جے حکمران ہے تے وہ بھی پریشان، رعایا تے وہ بھی پریشان ہے، جدے کولے اولاد ہے وہ بھی پریشان، جدے کولے اولاد نہیں وہ بھی پریشان، جدا کاروبار چلتا ہے نا وہ بھی پریشان ہے، جدا کاروبار نہیں چلتا وہ بھی پریشان، حتیٰ کہ ملک دا سربراہ بھی پریشان تے چیف جسٹس بھی پریشان. بہتے پریشان. حالانکہ انج ہونا نہیں چاہیے. جڑا چیف جسٹس ہوندا ہے نا، قاضی جڑا ہوندا ہے نا، انہوں اللہ نے اختیار دیتے ہوندے نے. وہ چاہے تے حکمران نو بھی بلا سکتا ہے. امام جلال الدین سیوطی رحمت اللہ علیہ نے تاریخ الخلفاء کے اندر لکھے ہیں کہ حضرت عباس رضی اللہ تعالی، کون ہے عباس؟ نبی کریم صلی اللہ علیہ وسلم دے چاچا جی. کسی نے عباس کو پوچھا، عباس تو محمد کریم صلی اللہ علیہ وسلم دا چاچا لگنے، شان تیری بہتی ہے کہ آمنہ دے لال دی شان بہتی ہے. حضرت عباس رضی اللہ تعالی بڑی پیاری بات فرما نے، آندے نے انا اکبر منہ سنن
وہ افضل منی فضلن، جتوں تک عمر دا تعلق ہے عمر چ میں بڑا واں تے شان محمد کریم دی زیادہ ہے صلی اللہ علیہ وسلم۔ حضرت عباس دا جڑا مکان سی نا بالکل مسجد دے نال سی تے حضرت عباس دے مکان دا پرنالا مسجد چ پیندا سی۔ بارش ہوئی، بارش دے پانی دیاں چھٹاں نمازیاں تے پئیاں، حضرت عمر فاروق رضی اللہ تعالی نے آرڈر دے دیتا کہ آ جڑا عباس دا پرنالا مسجد چ پیندا ہے نا یہ نمازیاں تے چھٹاں پیندیاں نے، اے پرنالا وہ کھیڑ دیتا جائے، بند کر دیتا جائے۔ حضرت عباس موجود نہیں سن، پرنالا وہ کھیڑ دیتا گیا، بند کر دیتا گیا۔ حضرت عباس آئے تے مکان دا پرنالا دیکھ کے کہن لگے میرے مکان دا پرنالا کسوں کھیڑے ہیں؟ لوگ کہندے نے حضرت تواڈے مکان دا پرنالا کون کھیڑ سکدا سی؟ امیر المومنین حضرت عمر فاروق رضی اللہ تعالی نے وہ کھیڑے ہیں۔ حضرت عباس نے نا ابی بن کعب مدینے دا جج چیف جسٹس او دی عدالت کیس کر دیتا کہ میرے مقام دا پرنالا جنوں نبی کریم صلی اللہ علیہ وسلم نے اپنے ہتھاں نال لایا سی اور صدیق دے دور چ بھی وہ پرنالا موجود رہے ہیں، میری اجازت تو بغیر عمر نے پرنالا کیوں کھیڑے ہیں؟ جج صاحب نے امیر المومنین نوں بھی سد لیا۔ کون ہے امیر المومنین؟ 22.5 لاکھ مربع میل دا حکمران۔ ساڈے تے حکمران ہی چھوٹیاں چھوٹیاں حکومتاں نے نا، 22.5 لاکھ مربع میل دا حکمران۔ ایک پاسے عمر فاروق کھڑے نے، ایک پاسے عباس کھڑے نے۔ امیر المومنین کوئی بات کرن لگے، حضرت عباس فرماندے نے، حضرت جڑے ابی بن کعب سن جج، او امیر المومنین نوں کہندے نے تو مدعی نہیں، تو مدعا لے، مدعی پہلا اپنا دعویٰ بیان کرے گا، تو مدعا لے، تو جواب دے گا، پہلا تو بات نہیں کر سکتا۔ حضرت چیف جسٹس نے اپنے حکمران نو بات کرن تو روک دیتا۔ حضرت عباس بات کرنے لگے نے، اپنا دعویٰ بیان کرنے لگے نے۔ سنیا جی ذرا دھیان نال، جناب عباس کہندے نے اے پرنالا محمد کریم نے اپنے ہتھاں نال لایا سی صلی اللہ علیہ وسلم۔ امیر المومنین نوں کیویں جرت ہوئی ہے میری اجازت تو بغیر پرنالا اکھیڑ دے وے؟ قاضی صاحب حضرت امیر المومنین نوں مخاطب ہو کے فرماندے نے عمر جی اے دا جواب تسی دیو نا، حضرت عباس دا پرنالا تساں کیوں کھیڑیا ہے؟ حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ قاضی صاحب دے سامنے کھڑے ہوئے نے۔ امام جلال الدین سیوطی فرماندے نے امیر المومنین کہن لگے مینوں اے پتہ ہی نہیں سی اے پرنالا آمنا دے لال دے ہتھاں دا لگا ہے، نہیں تے میں کیویں او کھیڑ سکدا سی؟ قاضی صاحب حضرت عباس والے منہ کر کے فرماندے نے عباس تسی کیویں خوش ہو گے؟ حضرت عباس فرماندے نے ادا ایک کوئی طریقہ ہے، ایک کوئی حل ہے۔ حضرت امیر المومنین گارا بنان، ایک گارا تیار کرن، پھر سیڑھی بن کے میرے مقام دے نال کھڑے ہو جان، میں دے موڈیاں تے چڑھ کے مکان چ پرنالا نصب کراں گا، پھر تے معافیاں مل سکدیاں نے، نہیں تے میں معاف کوئی نہیں کرنا۔ امیر المومنین حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ نے گارا تیار کیتا، پھر حضرت عباس نے مقام دے نال کھڑے ہو گئے۔ حضرت عباس موڈیاں تے چڑھ کے مسجد دے نال جڑا مکان سی ایدا پرنالا نصب کر دے نے۔ جس ویلے پرنالا نصب ہو گیا حضرت عباس رضی اللہ تعالی عنہ تھلے اتراں دے نے، پڑھ دے نے الحمدللہ الحمدللہ، اللہ تیرا شکر ہے اجے تیری زمین تے انصاف والے بندے موجود نے۔ کہندے نے عمر جی سن لو تسی جناب انصاف کروایا ہے، جج صاحب نے انصاف کیتا ہے۔ حضرت عمر فرماندے نے، حضرت عباس فرماندے نے اگے تے کلے مکان دا ہی مسئلہ سی، اگے کرلے پرنالے دا مسئلہ سی، جاؤ میں پورے دا پورا مکان ہی مسجد نو وقف کر دیتا ہے۔
اس دور دے اندر ہر بندہ پریشان ہے. اللہ پاک نے سارے جہان دیاں پریشانیاں دا حل قرآن پاک دی اس آیت دے اندر دسیا ہے. 9واں پارا پہلا دوجا رکوع اللہ پاک فرماندے نے پریشانیاں دا حل سن لو. کتے مہنگائی ہے, کتے بچے نافرمان نے, کتے چور تے ڈاکو بدماش نے, بد امنی ہے. اللہ پاک ساریاں مصیبتاں دا حل پہ دسدے نے. اللہ پاک فرماندے نے وَلَوْ أَنَّ أَهْلَ الْقُرَىٰ آمَنُوا, اے میرے محبوب پیغمبر, اے بستیاں والے, پنڈاں تے شہراں والے لوگ, دیہاتاں والے لوگ آمنوا ایمان والے بن جان, وَاتَّقُوا میرے کو ڈرن والے بن جان, لَفَتَحْنَا عَلَيْهِمْ بَرَكَاتٍ مِّنَ السَّمَاءِ وَالْأَرْضِ. اے میرے محبوب پیغمبر سن لو, ایمان والے اے بن جان, اے نا واسطے زمین تے اسمان دیاں برکتاں دے دروازے میں کھول دیاں گا. گل ایمان نال بننی ہے, بے ایمانی نال نہیں. اور جدوں بندہ ایمان والا بنے گا اللہ دی رحمت دے بوئے کھل جان گے. صحابہ سارے ایمان والے. آنا میں تنو سننے ابی داؤد دی حدیث سنا دیواں. ابو داؤد شریف کتاب الرقاد جلد نمبر 2 ابن ماجہ چ بھی موجود ہے اور مشکات چ بھی موجود ہے. غور کریں دوستان, اللہ دے پاک پیغمبر دا صحابی مدینے تو باہر انج کر کے پہلی چ بیٹھا ہے, ایدی جیب خالی ہے. ابو داؤد شریف دی روایت, ایدی جیب خالی ہے تے سوچ رہا ہے اللہ سونے میری جیب خالی ہے تے کی ہوندا ہے. کول ہی ایک جنگلی چوہے دی کھڈ سی, کھڈ وچوں موٹا پلیا ہویا چوہا نکلیا, موٹا چوہا نکلیا. او دے منہ تے سونے دا دینار ہے, چوہے دے منہ چ سونے دا دینار ہے. صحابی رسول دے گھٹنے دے کول لیا کے رکھ دیندا ہے. او تو کھڈ چ کڈ کے نا دینار مولانا تے صحابی دے گوڈے کو لیا کے رکھ دے تے بھج کے پھر کھوڈے چ وڑ گیا. ایک دینار ہور لے آیا, وہ بھی لیا کے رکھ دیتا. پھر گیا ایک دینار ہور لے آیا, پھر گیا ایک دینار ہور لے آیا. اے جاندا رہا آندا رہا. صحابی ویکھ کے حیران, لوکاں دے پیسے چوہے لے جاندے نے تے مینوں اپنے کڈ کڈ کے دتی جان دے. 17 دینار لیا کے چوہے نے صحابی رسول دے گوڈے کو رکھ دیتے تے بھج کے پھر کھوڈے چ داخل ہویا. ایک لال رنگ دا رومال سی, او دے وچ ایک دینار بدا ہے, او بھی لیا کے کول رکھ دتا. اے چوہا انج کر کے پچھل ہلاندا دور جاندا ہے. سمندری دے رہن والے او دوستو, گردو نوا تو آن والے او, مینوں تے انج پیا معلوم ہوندا ہے زبان حال نال اے چوہا کہہ رہا ہے اینے کو خزانے دا اللہ نے مینوں چوکیدار بنایا سی, میں لیا کے تیری خدمت چ پیش کر دیتا ہے. صحابی سی, میرے تیرے ورگا بندہ نہیں سی, ایمان والا صحابی. انج کر کے دینار موٹھے چ پکڑے ہوئے نے, سیدھا میرے مصطفیٰ کو لے گیا. اپنے گھر نہیں گیا, اپنی بیوی نو جا کے دینار نہیں دیتے, کسی ہوٹل تے نہیں گیا, کسی دکان تے نہیں گیا, سیدھا نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کو لے گیا. جا کے کہندا ہے سونیا چوہے دی کھڈ وچوں 18 دینار ملے نے, اے دسو میرے واسطے جائز نے کہ نجائز؟ کیوں جی ترالا گنیا دا لنگے کئی تھبا گنے کھچ لیندے. کدی نہ پوچھیا مولانا رانا ثناء اللہ کو بھی جائز ہے کہ نجائز ہے, یا مولانا بہادر علی صاحب کو کدی پوچھیا بھی آ جائز ہے کہ نجائز؟ اے صحابی دینار پکڑ کے سیدھا نبی پاک دی عدالت چ گیا. سونے انج کر کے دینار آندا سونیا چوہے دی کھڈ وچوں 18 دینار ملے نے, اے میرے واسطے جائز نے کہ نجائز؟ آپ فرماندے نے تو کڈے نے کہ چوہے نے کڈے نے؟ کہندا سونیا میں تا ہاتھ بھی نہیں لایا, اوسے ہی کڈے نے. انج جڑے 2-4 بیت المال نہیں رکھنے رکھ لو, باقی مینوں دیو میں استعمال کر لینا وا. آمنا دے لال ساری کائنات دے سردار فرماندے نے اے میرے صحابی
سانو تیرے دیناراں دی لوڑ کوئی نہیں، تو دینار لے جا، میں محمد برکت دی دعا فرما دینا وا۔ وَلَوْ أَنَّ أَهْلَ الْقُرَىٰ آمَنُوا وَاتَّقَوْا لَفَتَحْنَا عَلَيْهِمْ بَرَكَاتٍ مِّنَ السَّمَاءِ وَالْأَرْضِ۔ آنہن میں تینوں صحیح بخاری دی حدیث سنا دیوانا، کائنات دے سردار پیغمبر حضرت محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے پہلے وقت ایک بندے نو پیسیاں دی لوڑ پی گئی، اینے باہروں ایکڑ زمین ویچ دتی، دوسرے نے خرید لی، ایک نے بیچ دیتی، دوسرے نے خرید لی، اینے جدوں حل جوتے اے دے حل دے پھالے دے نال سونے دا پریا مٹکاڑ گیا، اے دا ایمان ویکھو کیسا ہے، اینے جوگ اوتھے ہی روک دیتی، سونے دا پریا مٹکا اپنے سر تے چک لیا، جدے کولوں زمین خریدی سی جاؤ دی کنڈی کڑکائی، اونوں کہندا ہے بھائی زمین والیاں جڑی تو زمین ویچی ہے تیری زمین چوں سونے دا پریا مٹکا نکل آئی، او تے اپنا سنبھال لے، اگوں او وی ایمان والا سی، او کہندا جے میری قسمت ہوندا تے اودوں نکلدا، یا مینوں پتا ہوندا میری زمین چ سونا نپیا پیا ہے، میں زمین ویچنی کانوں سی، میں ادو سونا ہی کٹ کے استعمال کر لیندا۔ ویچن والا کہندا ہے اے حق تیرا بندا ہے، دوسرا کہندا ہے میں تے کلی زمین دے ہی پیسے دتے نے، میرا حق نہیں، اے تیرا حق بندا ہے۔ درمیان چ سونے دا مٹکا پیا ہے، ایک ادھر کھڑا ہے دوجا ادھر کھڑا ہے، او کہندا میں بھی کوئی نہیں لے جانا، دوجا کہندا میں بھی کوئی نہیں لے جانا۔ دوستو بزرگو دھیان نال سن لو، اے مٹی دا بھریا کھڑا نہیں، اے پانی دا بھریا کھڑا نہیں، اے سونے دا بھریا کھڑا ہے، پر اللہ پاک نے ایمان دیاں دولتاں نصیب فرما چھڈیاں نے۔ اللہ نے آسماناں تو یا تا کوئی فرشتہ ہی گھل دتا یا کوئی نیک بندہ بھیج دتا۔ اللہ نے فرمایا میرے دو بندیاں دا جھگڑا پی گیا ہے تے تو ہی جا کے انصاف کریا۔ معلوم ہوندا ہے ہونا فرشتہ ہی، جے کوئی ساڈے ورگا مولوی ہوندا نا انہیں آخنا جی میں اتنے مسجد کھولیے بنانا پیا تا اتنے لا دینا صدقہ جاریہ بن جانا، یہ فرشتہ ہی ہونا جنہوں لوڑ نہیں۔ اللہ اکبر، اللہ کہنے لگا بھائی جان تا رولا کی؟ کہندا ہے ایک کہنے لگا جی میں زمین ویچی، اینے خریدی ہے، وچوں سونے دا بھریا مٹکا نکلے، میں کہنا تیرا، اے کہندا تیرا، تسی ذرا فیصلہ کر دیو۔ وہ کہنے لگا اولاد ہے جے، ایک کہندا بیٹا ہے، دوسرا کہندا بیٹی ہے، کہنے لگا جاؤ انہاں دی شادی کر دیو، سونا انہاں تے خرچ کر دے۔ وَلَوْ أَنَّ أَهْلَ الْقُرَىٰ آمَنُوا وَاتَّقَوْا لَفَتَحْنَا عَلَيْهِمْ بَرَكَاتٍ مِّنَ السَّمَاءِ وَالْأَرْضِ۔ تینوں میں ہن صحیح مسلم دی حدیث سنا دیاں، اللہ دے پاک پیغمبر فرماندے نے ایک بندہ باہر جنگل چ تریا جا رہا سی، کی ویکھدا ہے آسمان تے چھوٹی جی بدلی دا ٹکڑا آیا، اس بدلی وچوں آواز پی آندی ہے اس کے حدیقہ فلان، اس کے حدیقہ فلان، ارے بادل فلاں بندے دے باغ نو جا کے پانی پلا کے آ، فلانے بندے دا باغ اونوں پانی دا موسم آ گیا ہے، او دی فصل نو پانی دی لوڑ ہے، جا جا کے پانی پلا کے آ۔ اے سنن والا حیران رہ جاندا ہے او بندہ کون ہے جدا نا آسمان دیاں بدلاں چلیا جا رہا ہے۔ اللہ جاندا ہے کئی بندے ایسے نے جڑے تردے زمین تے نے، انہاں دیاں گلاں عرش عظیم تے ہو رہی ہیں۔ مشکات حدیث موجود ہے، امام ترمذی رحمت اللہ علیہ نے اس حدیث نو حسن قرار دیتا ہے۔ حضرت معاذ بن جبل رضی اللہ تعالی بیان فرماندے نے ایک دن نبی پاک صلی اللہ علیہ وسلم صبح دی نماز تو لیٹ ہو گئے، صبح دی نماز تو نا لیٹ ہو گئے تے معاذ آندے نے بڑا ہی لیٹ ہوئی، کیونکہ ساڈا مولوی کو لیٹ ہو جائے تے بندے برداشت کر سکتے ہیں، نال ہی گھر سی نبی پاک دا بالکل نال، کیوں مولانا جی سے نا نال ہی گھر تے دروازہ کٹیا نہیں، حضرت صاحب ستے پہ جے، ساڈے تے کوئی مولوی 2 منٹ لیٹ ہو جائے نا تے کئی بابے سنے جتی پریشر پا دیندے نے، اور مولوی تو کتنے گیا ہے؟ اللہ سانو علماء دی قدر دی توفیق عطا فرمائے۔ میں لاہور پڑھدا ہوندا سی، اوتھے ایک بابا سی،
وہ نظر ہی ٹائم پیس تے رہندی سی، وہ منڈیا نا ہی بابا ٹائم پیس رکھیا سی۔ تے اونج نا میں ایک دن مولانا بیٹھا سوچ رہا سی اللہ کرے کسے دے مقتدی نا کسے مولوی دے پیچھے پہ نہ جان۔ میں صحیح بخاری چ پڑھیا جے اے نبی دے پیچھے پہ جان نا مقتدی پیچھے نماز پڑھنے والے تے نبی نو جناب پریشان کر چھڑ دیا۔ صحیح بخاری چ لکھے ہیں موسیٰ علیہ السلام جڑے مقتدی سن نا گٹھ گٹھ انہاں دیاں داڑیاں کئیاں دیاں فٹ فٹ داڑیاں تے موسیٰ علیہ السلام کدے نا اپنے مقتدیاں کول ننگے نہیں سی ہوئے، یعنی کہ گلوں کپڑا نہیں سی لایا۔ وہ جڑے صفے اول دے نمازی سن انہاں نے ایک دن انہاں نے گلاں کیتیاں بھی اے جڑا موسیٰ علیہ السلام ساڈے کول کپڑے نہیں نہ لاندا لازماً اے دے جسم تے بیماری ہوے تے نبی دے ذمے نا کوئی الزام لگے تے اللہ رہن نہیں دیندے۔ پیغمبر دی شان موسیٰ علیہ السلام ایک دن نہان چلے گئے پر نال ہی دریا سی، دریا تے نہان چلے گئے۔ صحیح بخاری چ لکھے ہیں کپڑے لا کے نا پتھر اتنے رکھ دیتے تے آپ پانی چھال مارتے ٹوبی ماری نا تے ویکھیا پتھر لے کے پتھر کپڑے لے کے پجیا جائے اے کر کے ویکھیا نا تے پتھر دے لی پجیا جائے۔ اور کئی بندے جی پتھر کیویں توڑ سکتا ہے؟ کیوں رب توڑ سکتا ہے کہ نہیں؟ رب جڑا کام کرنا چاہے کر سکتا ہے کہ نہیں؟ شیخ سعید البدری نے بڑی پیاری بات لکھی، آندے نے ہر چیز تے قادر قدیر ہے تو جو چاہے سو کر کے وخا دینا ہے، پانی اتے زمین کھلار دینا ہے، تھما باج اسمان ٹکا دینا ہے، کرن لئی آرام تو بندے آندے کرن لئی آرام تو بندے آندے، دن ختم کر کے رات پا دینا ہے، اسی طرح ضرورت دے تات مڑ کے پھر تو رات چو دن چڑھا دینا ہے، ہووے او جو تینوں منظور ہووے تگڑے ماڑیاں کولوں مروا دینا ہے، دے کے بردے نو تاج پیغمبری دا تخت مصر دے اتے بٹھا دینا ہے، کتے جنگل وچ بچے دے ہیٹھ پیروں ٹھنڈے پانی دا چشمہ چلا دینا ہے، بی بی مریم تے جدوں الزام لگدا ہے عیسیٰ نبی نو بولن سکھا دینا ہے، بچے جم دے کدی نہیں بول دینے تو جے بھی ٹکا دینا ہے، کتے پتر دے منہ نو کوئی ترسدا ہے تو بیٹیاں ہی بیٹیاں چاہ دینا ہے، کتے بیٹی دا چاہ کوئی رکھدا ہے تو منڈیاں دی میڑ پا دینا ہے، کتے پت دیاں نالے مال دولت فضل کرم دا می ورا دینا ہے، کتے پت نہ دیاں نہ مال دولت ساری عمری ایداں لگا دینا ہے، دل کرے پیغمبر دی نہ منے منہ پیغمبر آدھا یا اللہ پتر نو بچا لے، دل کرے پیغمبر دی نہ منے چٹا کورا جواب سنا دینا ہے، جدوں منن تے آویں تے فضل کر کے گنہگار دی آس پچا دینا ہے، میں قربان جاواں تیریاں قدرتاں تو جے بھی چکر چلا دینا ہے، اللہ پاک جو چاہے کر سکتا ہے۔ جناب موسیٰ علیہ السلام ویکھدے نے پتھر کپڑے لے کے دوڑیا جاندا ہے، چھوٹا ہاتھ وچ اگے اگے پتھر پیچھے پیچھے پیغمبر آوازاں پہ لاندا ہے سو بھی یا حجر سو بھی یا اوے پتھرا میرے کپڑے کتے نہیں جاندا تے اونوں تے ٹورن والا ٹوری کھڑا سی۔ اللہ نے آکھیا پتھرا بیت المقدس دے چوکے جا کے کھلو نہیں اور جتے صفے اول دے نمازی بیٹھے گٹھ گٹھ داڑیاں نے پیچھے پیچھے موسیٰ علیہ اللہ نے میں دیکھو گا بھلا میرے نبی دے جسم تے ہے کوئی بیماری؟ اللہ کر کے کسے دے مقتدی مولوی دے کھتے پہ نہ جان، اور قدر کریا کرو، علماء دی قدر کریا کرو، نہیں تے کی ہوئے گا؟ سن لو طبرانی دی روایت، میرے نبی فرماندے نے جدوں میری امت 3 کام کرے گی 4 قسم دے عذاب آن گے، کام 3 تے عذاب 4۔ پہلا کام
اذا ابغض الناس علماءهم، جدوں لوگ علماء حقا دے نال بغض کرن گے. کئی بندے نا فٹک وجی، انہوں نے سوائے مولوی دے کسے ہور دا گلا ہی نہیں کرنا، یا طالب علماں دا گلا یا مولویاں دا گلا. اور تینوں کملیا کی پتہ ہے میاں نذیر حسین محدث دہلوی شیخ الکل کون ہے؟ میاں نذیر حسین جن نے 80,000 بندے نو صحیح بخاری پڑھا چکی ہے. ماشاء اللہ ربانی صاحب تشریف لائے، دعا کرو اللہ عمر چ برکت فرمائے، صحت والی لمبی زندگیت. میاں نذیر حسین محدث دہلوی رحمت اللہ علیہ دن بخاری پڑھاندے نے، رات نو دلی دے اسٹیشن تے جا کے کلیاں دا کام کردے نے. سید عبداللہ غزنوی رحمت اللہ علیہ گڈی تو تھلے اترے نا، میاں صاحب نے ویکھیا ایک مدرسے دا طالب علم ہی لگدا تے بستر کول سی، کہن لگے بھائی جان بستر مینو چکوا دیو. کتنے جانا جے؟ میں میاں نذیر حسین دے مدرسے جانا ہے. سید نذیر حسین نے سید عبداللہ غدری دا بسترا سر تے چک لیا، مدرسے چ لے گئے. کہندے نے آ مدرسہ جے میاں نذیر حسین دا، ایتھے جناب ڈیرا ڈال دو. سید عبداللہ کہن لگے بزرگوں تسی اسٹیشن تو میرا سامان اٹھا کے لیا جے، تہاڈی مزدوری کنی بنتی؟ میاں صاحب فرماندے نے تہاڈے کول مزدوری لینی، تسی تے او بندے جے جنہاں دے پیراں تھلے نورانی فرشتے پر بچھاندے نے. جدوں لوگ تین کام کرن گے، 4 قسم دے عذاب. پہلے کم اذا ابغض الناس علماءهم، جدوں لوگ علماء حقا دے نال بغض رکھن گے. دوسرا کم جدوں مسجداں چ برونقی ہوئے گی، بازاراں چ رونق ہوئے گی. تیسرا کم جدوں بیٹیاں دے رشتے ادھر کرن گے جدروں جہیز دی امید ہوئے گی. کائنات دے سردار نبی فرماندے نے ادوں 4 قسم دے عذاب آن گے. کیڑے کیڑے عذاب؟ سن نظر دھیان نال. پہلا عذاب ہوئے گا کہ ظالم حکمران. کیوں جی عذاب آیا کہ نہیں؟ پہلا عذاب ظالم حکمران. دوجا عذاب تواڈے بالا افسر راشی ہون گے، جننے بھی افسر ہون گے سب رشوت خور ہون گے. تیسرا عذاب کائنات دے سردار نبی فرماندے نے چیزاں دے بھاؤ ود جان گے. کہیں بدیا کہ نہیں؟ اے بابے کو پوچھو کوڑا تماکو کی پا ہے جرا کسے دے کام دا. چوتھا عذاب قحط سالیاں پہ جان گیاں، بات دور نہ چلی جائے. حضرت معاذ فرماندے نے نبی پاک صلی اللہ علیہ وسلم صبح دی نماز تو لیٹ ہو گئے، اتنا لیٹ ہوئے حتیٰ کہ سورج قریب سی کرنا نظر آ جاندیاں. کائنات دے سردار نبی جلدی جلدی تشریف لے آئے. آ کے آپ نے صفا سیدھیاں کروا دیتیاں، آپ نے نماز پڑھائی. 2 رکعتاں نماز سی. معاذ فرماندے نے چھوٹیاں چھوٹیاں صورتاں پڑھ کے میرے محمد صلی اللہ علیہ وسلم نے جماعت کروا دیتی. صحابہ والے منہ کر کے بہ جاندے نے. آپ فرماندے نے الا مصافکم، اپنی اپنی صفاں تے بیٹھے رہا جے. صحابہ بہ جاندے نے. آپ فرماندے نے میرے صحابیوں میں تانوں دسنا ہے میں لیٹ کیوں ہویا واں. صحابہ کہندے نے سونیا فرماؤ. آپ فرماندے نے راتی میں تہجد پڑھن نہیں اٹھیا، جنی میری قسمت تہجد سی میں تہجد پڑھی، پھر میرے تے نیند دا غلبہ ہو گیا. آمنہ دے لال فرماندے نے پھر میں سو گیا. حدیث پاک دے الفاظ آپ فرماندے نے میں خواب دے اندر ویکھیا فائزا انا بربی فی احسن صورت، میں اللہ پاک نو ویکھ رہا بڑی سونی صورت دے اندر. آپ فرماندے نے میں خواب وچ رب نو ویکھیا ہے بڑی سونی صورت.
اللہ کریم فرماندے نے یا محمد صلی اللہ علیہ وسلم فیما یقتسم مالا الاعلی، جنہ فرشتیاں نے عرش چکے ہیں اے جھگڑدے کیوں پے نے، باتاں کی کر رہے نے؟ آپ فرماندے نے میں عرض کیتی اللہ سونیا مینوں کوئی پتہ نہیں، دو وراں تین وراں اللہ کریم نے فرمایا، میں کیا یا اللہ مینوں کوئی پتہ نہیں، اللہ پاک نے پھر اپنی قدرت دا ہاتھ میرے کندھیاں دے درمیان رکھ دیتا، فتجلی لی کل شیء، آپ فرماندے نے مینوں پھر ہر چیز روشن ہو گئی۔ اللہ پاک فرماندے نے سونیا ہن دسو اے فرشتے کیوں جھگڑ رہے نے؟ آپ فرماندے نے میں کہ اللہ سونیا مینوں ہن پتہ لگ گیا اے کیوں جھگڑ رہے نے۔ اللہ پاک فرماندے نے محبوبہ دسو پھر، اللہ دے پاک پیغمبر فرماندے نے اے فرشتے گلاں پہ کردے نے آخری پیغمبر محمد دے امتیاں دے درجے کیویں بلند ہوندے نے، انہاں دے گناہ کیویں معاف ہوندے نے، او زمین تے بیٹھے نے گلاں عرش عظیم تے ہو رہیاں نے، انہاں دے گناہ کیویں معاف ہوندے نے، درجات کیویں بلند ہوندے نے۔ اللہ دے نے سونیا دسو پھر درجے کیویں بلند ہوندے نے، گناہ کیویں معاف ہوندے نے؟ آپ فرماندے نے اے فرشتے کہہ رہے نے جدوں کوئی نمازی بندہ گھروں وضو کر کے مسجد نو تر پیندا ہے اللہ پاک بندیاں دے گناہ معاف کرنے شروع کر دیندے نے۔ جدوں مسجد آ کے بیٹھ جاندے نے نماز دی انتظار کردے نے یا نماز تو بعد چ بھی بیٹھے رہندے نے، اللہ پاک انہاں دے درجے بلند کرنے شروع کر دیندے نے۔ میرے بھائی تم ہی مسجد چ حاضری دیکھ، وضو کر کے مسجد آیا کر، تو پھرے گا زمین تے سمندری دی زمین تے چلے گا، تیرا نام عرش عظیم جنہ فرشتیاں نے چکیا ہے اوتھے گلاں ہو رہیاں ہون گیاں۔ مسلم شریف سے لکھیا ہے اے بندہ سندا ہے نام او دا نام لے کے آواز آ رہی ہے اس کے حدیقہ تا فلان ایک پاسے بدلی تر پیندی ہے، اے ویکھدا ہے ایک اونچے سارے ٹبے تے بارش برسی ہے، او دے ارد گرد گھومے ہے، ایک نالی بنی ہوئی ہے، نالی جاندا ہے، ہریا بریا باغ ہے، باغ چ کلا دا نیک بندہ اونے کئی پکڑی ہوئی ہے، باغ نو پانی پیالاندا ہے، اے آندا السلام علیکم میاں جی سلام علیکم، او آنا وعلیکم السلام، اے کہندا ہے مسمو کا بھائی جان تہاڈا نام کی ہے؟ اے آندا لما تسالنی ان اسمی، تینوں میرے نام دی لوڑ کی پے گئی ہے؟ کہندا ہے تیرا نام تے میں اس واسطے پوچھن ڈیا واں کہ اسمان دیاں بدلاں چ تیرا نام لیا جا رہا سی۔ یار تو ہن دس کرنا کی نیکی دے کماں چ ریس جائز ہے نا؟ ایک بندہ عمرہ کر کے دوجا آکھے میں حج کراں گا، ایک بندہ مسیح تے 10,000 دینا دوجا آکھے میں 20 دیاں گا، اس کام میں تو ریس تو جائز ہے نا؟ ساڈے پر مسلمان کد چ ریس کر ساڈے الہ آباد دے کول ایک پنڈ انہوں نے منڈے دے ویاہ تے اکرم رائی سد لیا، مولانا اکرم رائی تے دوجے پنڈ والے آخیا سی تہاڈوں گھٹ ہے، انہاں نصیبو لال سد لے۔ ساڈی ریس ہن ایک گھر ٹی وی لیا نا دوجا VCR چک کے لے آندا، اسی تہاڈے نوں گھٹ ہیں اور ریس تک کرنی سی چنگیاں کماں چ۔ یہ کہندا بزرگو تسی کام کی کردے جے، مینوں بھی دسو میں وہ کام کراں۔ اے باغ والا کہندا ہے سن لے پھر میں کی کام کرنا، آ میرا باغ دیکھ رہا ہے نا، پک کے جدو تیار ہو جائے میں 3 حصے کر دینا، ایک باغ دی گوڈی چوکی تے لا دینا، ایک اپنے بیوی بچیاں دی گھر لے جانا، تے تیسرا حصہ میں غریباں مسکیناں تقسیم کر دینا۔ تے جدو باغ تیار ہوندا ہے نا وہ درویش جڑے میرے ہلے نے وہ پہلے ہی بوریاں لے کے آ جاندے ہیں۔ تسی ویکھیا ہے نا کئی بندے فصل پکدی نہیں توڑے پہلے ہی سوٹے ہوندے ہیں بھی ساڈا خیال رکھا ہے، وہ پھر جویں بندہ ہلیا ہوئے نا، اے بابا جنہ چر جیوندا رہیا نا ایویں کردا رہیا، تے جدوں اللہ دا ولی فوت ہو گیا یا تے یہی سی یا ایداں دا کوئی اور ولی اللہ سی، قرآن نے وہ قصہ بیان کیتا ہے۔ اللہ پاک فرماندے نے انا بلوناہم کما بلونا اصحاب الجنہ اذ اقسموا لیسرمنہا مصبحین ولا یستثنون فطاف علیہا طائف من ربک وہم نائمون فاصبحت کالصریم
فتنادوا مصبحین ان اغدوا علی حرثکم ان کنتم صارمین۔ اے اللہ دا ولی فوت ہو گیا، اے بیٹے جوان ہو گئے، انہوں نے آکھیا ساڈے پیو نے ساڈے لئی بنایا ہی کچھ نہیں، کوئی کوٹھی نہیں بنائی سو، کوئی بنگلہ نہیں بنایا سو، سب کچھ غریباں مسکیناں تقسیم کر دیتا سو، درویشاں چ ونڈ چھڈیا سو، تے درویش آ باغ دا پھل پک کے تیار پیا ہوندا ہے، درویش پہلا ہی جناب تیاریاں پہ کردے نے، بوریاں لے کے پہلا ہی آ جان گے، تے کی کہن لگے، آکھن لگے اذ اقسموا لا یصرمنھا مصبحین، فصل پکی کھڑی ہے راتوں رات منڈی سٹ دے وہ، قرآن کہندا ہے ولا یستثنون، انشاءاللہ بھی کوئی نہ کئی اللہ دا وچوں نام ہی کر دیتا، اللہ نہ پوچھے کئی سال نہ پوچھے، مولانا کہندے نے جے چپ کر رہے تے 100 واری کئی سال ہی ایداں لنگا دینا ہے، جدوں پوچھن تے آویں تے پل اندر نانی سفنے یاد کرا دینا ہے، ابرا کافر جے کعبے نو ڈھان آوے ابا بیلا نو حکم سنا دینا ہے، او چونجاں چونکیں کرے کیر دینے تے تو انہاں دے بمب بنا دینا ہے۔ اللہ پاک نہ پوچھے جنی دن مرضی نہ پوچھے، او دیاں مولتاں نے جدوں پوچھن تے آوے ان بطش ربک لشدید، اللہ دی پکڑ بھی بڑی سخت ہے، انہاں نے جدوں درویشاں دا حصہ کھانا کڈنا بند کر دیتا، ذہن چ سوچیا ہی ہے انہاں غریباں مسکیناں نو کچھ بھی نہیں کھان لی دینا، اللہ نو غصے آ گئے۔ میرے بھائی میں تے صحیح بخاری چ پڑھیا ہے، آمنہ دے لال ساری کائنات دے سردار فرماندے نے میں جنت چ جھاتی مار کے ویکھی، جنت چ بنی اسرائیلیاں دی کنجری پھرن ڈئی سی، صحابہ کہندے نے سونیا کنجری دا تے جنت دا سیر کی ہے، صحابہ کہندے نے کنجری ہو کے جنت چ کیویں چلی گئی ہے، آپ فرماندے نے میرے صحابیوں ہے تے کنجری سی، اونے ویکھیا کھوئی دے دوالے کتا تسا پیا مردا ہے، تسا مر رہا ہے، اونے اپنی جُتی اتار کے دوپٹے دی لج بنا کے تھوڑا تھوڑا پانی کڈ کے کتے دے منہ چ پایا، کتے دی جان چ جان آ گئی۔ عرشاں والے نے فرمایا جے تو کنجری ہو کے میری مخلوق تے رحم کر سکنی ہے، میں رب ہو کے تیرے تے کیوں نہیں رحم کر سکدا؟ او کنجری ہو کے کتے نو پانی پلائے تے جنت، تو حاجی نمازی ہو کے کسی درویش نو روٹی کھوا کے جنت نہیں لا سکنا؟ اور میرے بھائی مسلم شریف پڑھ کے ویکھ، مومن دی تے شان ہی بڑی۔ ایک بندہ تریا جا رہا سی، انہیں ویکھیا ٹہنیاں اڑدیاں نے، ٹہنیاں، وہ کول کلاڑی کوئی نہیں سی، کہندا اج تے کلاڑی کوئی نہیں تے آ ٹہنیاں مسافراں نو تنگ کردیاں نے، پھر کدن موقع ملیا نا ادھروں لنگیا نا کلاڑی لے کے لنگا گا ٹہنیاں کٹ دیاں گا۔ کائنات دے سردار فرماندے نے انہوں موقع ہی نہ ملیا، ٹہنیاں کٹن دا موقع ہی نہ ملیا۔ اللہ نے فرمایا تو میرے بندیاں واسطے صحیح سوچیا، جا ساڈے کول جنت حاصل کر لے۔ علماء بڑے نے ذرا نہ تھوڑے بریک ہی رکھو، اللہ تہاڈی محبت قبول فرمائے۔ ربانی صاحب بھی بیٹھے نے، اور بھی علماء کرام نے، سویرے جمعہ بھی ہے، جمعہ بھی پڑھنا کہ نہیں پڑھنا کہ احتیاطی پڑھ لینا جی، اللہ پاک توفیق عطا فرمائے۔ اور مومن دی شان بڑی جے، صحیح بخاری چ لکھے ہیں کائنات دے سردار نے بیت اللہ دی دیوار سے کعبہ اللہ دے غلاف سے ہاتھ رکھ کے فرمایا ارے بیت اللہ تیری بڑی شان ہے۔ کوئی شان ہے کہ نہیں؟ لکھاں کروڑاں پاپی جاندے نے، وہ تو معاف کروا کے آ جاندے نے، شان ہے کہ نہیں؟ وہ تو جی کردا جے مکے جان تے کہ نہیں؟ بابا جی سمسام اللہ دی قبر منور فرمایا، کتنی پیاری بات کیا کہ اللہ مدت ہو گئی ہے اسک دیانو ہن جوگی سانگ بنان نو جی کردا تیرے گھر دے دوالے نس نس کے اللہ پیریاں پان نو جی کردا تیرا گھر ویکھاں تیرا در ویکھاں
تیرا گھر ویکھاں تیرا در ویکھاں تیرے در وچ رکھ رکھ سر ویکھاں جتھے ایک نماز دی لکھ ملدی اوتھے عمراں لگان نو جی کردا جدو نہیں سی گئے نا ادو ایویں تے جدو گئے چلے نا پھر پتا کی آندے نے اللہ مال کا لکھ لکھ شکر تیرا جوگی سانگ دیاں سدراں اتار لیاں تیرے گھر دے دوالے بھج بھج کے طواف دیاں موجاں مار لیاں تیرا گھر بھی ڈٹھا تیرا در بھی ڈٹھا تیرے در وچ رکھ رکھ سر بھی ڈٹھا جتھے ایک نماز دی لکھ ملدی اوتھے سینکڑے نمازاں گزار لیاں اللہ اپنے گھر دی زیارت نصیب فرمایا اللہ مکہ بھی وکھا دے مدینہ بھی وکھا دے انج کر کے نا میرے نبی بیت اللہ دے غلاف تے دیوار تے ہاتھ رکھ کے فرماندے نے ارے بیت اللہ تیری بڑی شان ایویں ہو جاندا ہے حاجی صاحب ایویں ہو جاندے نے جویں ماں دے پیٹ چوں اج دنیا تے آ کما ولدت ہو امہ الیوم ایک روایت میں ترغیب چ پڑھی امام حاکم رحمت اللہ بھی نقل کیتی سند دا تے مینوں نہیں پتا کہ ہو جی ہے کیونکہ اج کل محقق بڑے نے علامہ منذری لکھتے ہیں قیامت والے دن نا ایک حاجی صاحب مانا کہہ دینا چاہیے نا ایویں جو اتنے رکا کو لکھی بیٹھا بخا کتنے لی میں کتاب کا حوالہ تو سند میں نہیں پڑھی کس طرح کی سند علامہ منذری لکھتے ہیں قیامت والے دن نا ایک اللہ پاک حاجی نو بلان گے حاجی صاحب میرے دربار چاہو نا حاجی اللہ دے دربار چاہے گا اللہ کڈی شان ہوئے گی حاجی دی کڈی شان اللہ فرمان گے تیری رزق حلال دی حج تے تیری حج مینوں ایڈی پیاری لگی تیری برادری دے 400 بندے جنہ دے چلان جہنم والے مکمل ہو چکے نے ایک بار سفارش تو کر دے 400 جنت میں دے دیواں گا اے تیں جے حاجی صاحب ہی رہے تے جے حاجی چھڑا بن جائے تے پھر مولانا منظور صاحب دی مینوں حکایت یاد آندی اللہ مولوی صاحب دی عمر چ برکت فرمائے کہن لگے ایک بی بی نا پانڈ بدی بیٹھی ایک مسافر کولو لنگیا ایک بندہ کولو لنگیا کہنے لگا وہ بی بی کہنے لگی وے لالا ذرا پانڈ تو چوا دے تے انہیں خیال نہ کیتا کہندی چاچا بابا ماما چودھری صاحب سردار صاحب ذرا پانڈی چوا دے انہیں دھیان ہی کو نہیں کیتا وہ بی بی پھر اچھی ساری آندی وے حاجی صاحب ذرا پانڈی چوا دے وہ پیچھے مڑ پیا انہیں پانڈ چواتی تے نال کہندا تینوں کنے آکھیا سی میں حاجی ہاں آندی میں سوچیا کوئی ایڈا سخت دل ہو سکدا تے حاجی ہو سکدا ایہو جا حاجی نہ ہوے حاجی ہوے تے رزق حلال دی حج ہوے گل میں دسنی ہے سی بیت اللہ دی بڑی شان لیکن میرے مصطفیٰ نے بیت اللہ دی دیوار تے ہاتھ رکھ کے فرمایا ارے بیت اللہ تیری حرمت بڑی ہے پر تیری حرمت نالوں مومن دی حرمت زیادہ ہے تو مومن دا گلا کرن تو نہیں کھلونا غیبت کیتی جانے چغلیاں کیتی جانے تو اللہ پاک مومناں نال پیار نصیب فرمائے اے اللہ دا ولی تر گیا اے دے بیٹے جوان ہو گئے انہاں نے بہ کے صلاح کیتی آکھن لگے لا یسرمنھا مسبحین باغ دا پھل راتوں رات منڈی سٹ دیو ولا یستسنون انشاءاللہ بھی کوئی نہ آکھی حالانکہ انشاءاللہ چ بڑی طاقت ہے حدیث پاک چ لکھیا ہے جناب سلیمان علیہ السلام نو ایک دن مجاہداں دی لوڑ پے گئی فوجیاں دی لوڑ پے گئی کہندے نے اج میں 100 بیوی کولے جاواں گا 100 بیوی وچوں اللہ 100 مجاہدی دے دین گے اللہ دے پاک پیغمبر حضرت سلیمان علیہ السلام نو انشاءاللہ کہنی یاد نہ رہی 100 بیوی کو لے گئے کسے بیوی چو بچہ نہ پیدا ہویا ایک بیوی چو بچہ پیدا ہویا وہ بھی حضورہ بچہ آمنہ دے لال فرماندے نے جے سلیمان نبی انشاءاللہ کہہ دیں دیتی اللہ نے 100 مجاہدی دے دینا سی انشاءاللہ چ بڑیاں طاقتاں نے اللہ دے ولی دیاں پتراں نے انشاءاللہ بھی کوئی نہ کہی اللہ پاک فرماندے نے فتح علیہم
طائف من ربک وہم نائمون۔ مولانا خادم روم نے بڑی پیاری بات لکھی ہے، آندے نے اوتھے کدی بھی رب نہیں رحم کردا جتھے نیتاں دے وچ کھوٹ ہووے۔ ماں تی دی نیت چ فرق پی جائے، گھر دا نظام نہیں چلدا، پیو پتر دی نیت چ فرق پی جائے، دکان نہیں چلدی، سیریاں دی نیت چ فرق پی جائے، کاروبار ٹھپ ہو جاندے نے، حکومت رعایا دی نیت چ فرق پی جائے، حکومتاں نہیں چلدیاں۔ ایسے کر کے مولانا خادم کہندے نے اللہ دی قبر منور کر دے وے، آندے نے اوتھے کدی وی رب نہیں رحم کردا جتھے نیتاں دے وچ کھوٹ ہووے، اوتھوں برکتاں رب اٹھا لیندا جتھے وچ پراوان جوٹ ہووے۔ چگا کدی او خیر نال وسیا نہیں جتھے وسدا نت دا سوٹ ہووے، اس واز وچ نفع نہیں کوئی ہوندا، گل گل اندر جتھے چوٹ ہووے۔ اللہ دے ولی دے بیٹے ستے ہوئے نے، اللہ پاک فرماندے نے فطاف علیہا طائف من ربک وہم نائمون۔ انہاں دیاں نیتاں چ کھوٹ آ گیا، اللہ فرماندے نے سانو بھی پھر غصے آ گئے، اساں ایہو جہا کام کیتا فاصبحت کالسریم، اگ دی ہنیری جلا چلا کے انہاں دے ہرے بھرے باغ نو ساڑ کے سوا کر دیتا۔ گندم پک کے تیار ہو جاؤ تو گڑے پہ جان، کی پلے رہ گئے؟ دن چڑھ پیندا، قرآن کہندا ہے فتنادوا مصبحین، ایک دوجے نوں آوازاں پہ دیندے نے اٹھو اے انغدو علی حرثکم ان کنتم صارمین، اٹھو جلدی کرو، اٹھو جلدی کرو، جے فصل چکنی جے جلدی کرو۔ قرآن کہندا ہے فانطلقوا وهم يتخافتون، اے ڈردے ڈردے جا رہے ہیں، فلما روها قالوا انا لضالون، ویکھیا نا باغ سڑیا پیا ہے، آندے راہ بھول گئے ہیں، بلکہ راہ نہیں بھولے بل نحن محرومون، اونجی محروم ہو گئے ہیں۔ دعا کرو اللہ نیتا خالص کرن دی توفیق عطا فرمائے، ایمان والے بن جو گے اللہ دی رحمت دے بوئے کھل جان گے، بے ایمان بنو گے او دے بوئے بند ہو جان گے، عذاب آن گے، پریشانی آن گیاں۔ آخر دعوانا الحمدللہ۔